بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام صلوات علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارزقاتن وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد واج فرجہم مخرج اللہم دعا دی قبولیت واسطے بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم الصلاۃ والسلام علی من کان نبیا و آدم بین الماء والتین صلوات سیدنا و شفیع ذنوبنا و بالقاسم محمد محمد المصطفی و اشرف الانبیاء والمرسلین اونچی صلوات دعائے مالک کون و مکان بانیانی مجلس دا پر خلوص اہتمام خرچ اخراجات نظر نیاز اپنی خصوصی بارگاہ وچ قبول مولا اس گھر نو تا قیامت آباد شاد اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرمائے انہاں دا سفر آخرت بے خطر تو سا تمام عزت دار مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ چکو رایا مالک قبول ساڑے بڑے نہایت ہی محترم اور مخدوم المخادیم بابا سید اختر عباس شاہ صاحب ساڑے مخدوم ان سردار اور آغا یاسر عمران بخاری سے انہوں نے حکم دی تعمیل چ جناب دیا زیارتہ ہو گئی اصلا جناب حاضر ہو گئے ہیں بس گل شروع کر داں اتو کسی گا اللہ تعالیٰ دی مومنین واسطے خوشخبری دیتی ہے کہ مومنوں اگر تساں میری اور میری مخلوق اول یعنی محمد و آل محمد دی مرضی مطابق دنیا تے رہ کے اپنی زندگی بسر کرے سو تو میں اللہ تانوں جنت دے سکوں
جنت دا ہر کوئی طلبگار ہے اے جی تسا ملنگ تو اگا سارے انگی کرو انگی جنت تو چاہیے نا تو بلندے نے تو یہ سارے بلندے تو سارے بلندے اللہ ہر کہنو جنت دے وے حسنین دی جاگیر چوں ہر مومن واللہ اپنا اپنا حصہ دے وہ جڑی جنت ہے نا جنت جڑی اللہ تعالی جنت بنائی ہے اس جنت دے ہن اٹھ دروازے کتنے دروازے ہیں بھائی خدا نے جنت دے اٹھ بنائے نہ سات تے نہ نو پورے اٹھ اگو خدا نے ونڈ کی تھی سات دروازے ایک پاسے کیتے ایک دروازہ ایک پاسے سات دروازے ساری دنیا واسطے بنائے ایک دروازہ اللہ نے رکھے ہے جن صرف قوم دے مومن گزر سکے صاحب قوم خدا تو سارے انو لے جاؤ ایک اللہ نے وکھرا دروازہ قوم والے واسطے رکھا قومی صاحب دا نام آیا میں یہ گل شروع کر دی بھائی قوم والے واسطے اتنا پروٹوکول کیوں ہے بابا جو خدا نے ایک سارا دروازہ قوم والے واسطے مختص کر دیتا ہے بھائی اتھو کھلے کھلے قوم والے جاؤ وہ اس واسطے انہاں نو اللہ نے ایڈا وڈا پروٹوکول دیتا ہے جو انہاں ایک ایسی بی بی دی عزت کیتی ہے جس سین دا لقب ہے کریمہ اہل قید جنہاں نو کریم دا مانا آندا یو بول پین میں کھول دینا وچ کئی کدائیں دا ہوندی ان کدائیں بھائی چلو انہوں نے پتہ لگ جاوے کریم ہو رہا ہے تے سخی ہو رہا ہے سخی دی ہور تعریف ہے تے کریم دی اور تعریف میں دعاں دی وکھری وکھری کر قبلہ موجود ہیں سخی اس نو آدن جیڑا پہلے اپنی ضرورتاں پوریاں کرے بھائی آخری کھا دی دیونی ہے کنک میں ہوں سٹے تے آ گئی ہے تے ہکس دے دے دیوائیں چلو کھا تے نالے ڈیزل پٹرول ہر پندری تے ود دے ویلے نال کو دو ڈرم چاہ کے اوہی رکھ لو مول بھائی نوکران دی تنخواہ دے لوئی ہے گھر دا لکڑ بالوں نے کٹھا کر لی بھائی جڑا دو ترائے مہینے بعد پریشانی نہ ہو وہ پہلے اپنے معاملات پورے کر کے سخی سخی دی تعریف کرے تے جیڑا بچ جاوے انہوں بینک وچ نہ رکھے وہ پھر جتھے جتھے کوئی مستحق ہوئے جیڑا آوے دے چھوڑے پہلو اپنی ضرورتاں پوریاں کرے جیڑا بچے وہ اگاں دے انہوں آدن سخی تے کریم اس نو آدن جن کو منگنا ہی نہ پوے اللہ تو نصر تے اس بی بی دا لقب ہے کریم اہل بیت میرے کو کتاب موجود ہے کتاب دا نام ہی کریم اہل بیت آیت اللہ جناب علی اکبر نے لکھی ہے اس کتاب دے پہلے دو ترائے صفحے ماشاءاللہ قبلہ بخاری صاحب یاسر عمران تے 19 سال مشد رہے ہیں مولا دی ذریعے اتھائی بابے دا اپنا گھر ہی ہے پڑھنا تے نہ ہویا بالکل ایڈے وڈے خطیب ہیں ماشاءاللہ مولانا نے سلامت رکھے تے قومی صاحب بھی بیٹھے تے میں ماس ہوں الحمدللہ یہ بے شک بے شک تو سا تو بابا سردار جو ہویا ہے یہ تو آڑے مرشدی ہیں تے خطیب بھی بہن گڑھنے ماشاءاللہ تے اللہ انہوں نے آواز کلامی برکت دے وے مولا تو سارے نو آباد تشاد فرما گئے میں معصوم ہے کم سینڈ دا قصیدہ پڑھنا ہے
سبحان اللہ. بالکل کوشش کیتی ہے کہ جیڑا موضوع نہیں نہ پڑھیا میں انہوں پڑھیا جائے. معصوم کم سین دا مصائب تذاکر پڑھ دے ہیں, فضائل قصیدہ نان پڑھ دے. کیوں جی تو نے کدی کا ایک کل نہ سنیو سی جو فلان ذاکر معصوم کم دا قصیدہ پڑھ دے, وہ صرف تہاڈے نوکر پڑھے. اور ایسی منظوری ہوئی ہے جو جڑے ہن ذاکرین گئے نا زیارات تے, تے پیر مشتاق حسین شاہ جہنگ والے, تے عمران حیدر کاظمی, تے اصغر خان گروٹ والا, انہاں سارے میرا ایک قصیدہ معصوم قوم دی ذری تے پڑھیا. ایسی موڈ میں پہلے قوم دی زمین دی تعریف کر لواں ادھے منٹے تے اتو قصیدہ پڑھا. یعنی کریم ہے. اچھا او جڑی بی بی دی شان تے کتاب لکھی گئی ہے اس وچ چار پنج معصومین دے پہلے پہلے صفحیاں تے فرامین ہیں. تیرے چھویں امام فرمایا کہ میری نسل وچ ایک ایسی بی بی دنیا تے ظہور کرے سی جن دا مسکن قوم ہو سی, اور جیڑا بندہ چاسی نا جو میں ہکے وقت 14 دی زواری کراں بے شک کم لگا جا سکتا. اور تیرے اٹھویں بادشاہ فرمایا مولا امام رضا علیہ السلام نے, اللہم صلی اللہ علیہ وسلم معصوم دا نام آوے تو سلوات اچھی پڑھ لو. انہاں سائیاں فرمایا کہ اے میری بہن شفیعہ روز جزا ہے, محشر والے دن اگر میری اے بہن چاہوے تو سارے منع والے نو جنت بھیج سکے. اور پھر نام امام فرمایا امام محمد تقی علیہ السلام, اللہم صلی علی محمد, سائیں فرمایا کہ چونکہ وڈی سین دی قبر اللہ دے رازاں چوں ایک راز, کوئی بھی یقین نال نہیں آکھ سکدا بھئی اس بی بی دی جڑی او چار پتھر پین او حضری ہے یا ریاض الجنہ چھے یا بابے دے پہلے, اے اللہ دا راز ہے. راز کلسی جدا بارویں دا ظہور ہو سکے. توجہ اے بھی جڑے پیچھے بیٹھے ہو. تو نامی امام فرمایا میں اگر مومن کوئی پریشان ہوئے جو اصل بی بی دی ذری میں نظر آوے آ تے میں سجدہ سلام کراں, تو مولا فرمایا مومن پریشان نہ ہوئے او سیدھا قوم لگا ہوئے. اور جیڑا مومن قوم دے قبرستان وچ دفن ہو سی او دی بخشش کنفرم ہے. سن دے بیٹھے ہو. اسے واسطے ساڑے بہت بڑے ایک مجتہد عالم ہن, مجتہد اعظم ہن, آیت اللہ جناب شہاب الدین مراشی ہن بھی سین دے حرم وچ دفن. سب تو دنیا تو وڈا کتب خانہ انہاں دا ہے, ٹھیک ہے جی بھلا, وڈی لائبریری انہاں دی ہے آغا مراشی. اے بیسیکل نجف دے ہیں, اے نجفی ہیں, مگر انہاں نجف چھوڑ کے قوم دے رہے. 35 سال اے قوم رہن زندگی دا آخری عرصہ, اور ایو مجتہد آئی جڑا مسلسل کی بلا 35 سال تہجد پڑھدا ای بی بی دے حرم وچ, اور جڑے ویلے خدام سین دا روضہ کھلے نے ہیں تے پہلا زواری ایو متحد ہوتا ہے. سنے بیٹھے ہو. اور اس متحد نے وصیت کیتی آئی کہ جڑے ویلے میں دنیا تو ٹر ونجاں تا میری جائے نماز تسبیح سجدے گاہ ایک رومال ہے, اندے نال میں حسین مظلوم نوں رونا تے اکھاں سڑ.
یہ رومال میرے سینے تے رکھنا ہے، تسبیح سجدے گاہ میرے پاسے نال رکھنی، تے جلے سین دی زری دا میرے تابوت طواف کرنا ہے تو وہ جڑا میرا امامہ ہے اس دا ایک لڑ میرے تابوت نال بننا ہے، تے دوسرا لڑ سین دی زری دے جنگلے نال چالی نال، تے کوئی ذاکر کھڑا ہو سی ایک جملہ ہی مصائب دا پڑسی، میں وعدہ کردا میں مرن دے بعد ہی روسا وہ رون میرا ذریعہ نجات ہو گئی سی. کوئی نہیں سننے بیٹھے، رب جانے لنگر ڈھیر کیتی بیٹھے ہو یا اجا ہون کرنا نے، بہت تھوڑا بولیں دے ہو خدا دے بنے معصوم کم کھڑا پڑدا. حضرت عیسیٰ علیہ السلام نبی ہیں، بولو یار نبی ہیں جو سیکنڈ لاسٹ نبی ہیں، آخری نبی ساڈے ہیں، تے انہاں تو پہلے حضرت عیسیٰ علیہ السلام ہیں. او بڑے جن دے عیسائی جن دے امت ہیں، خدا دے بندے ہو بت بن کے بیٹھے ہو، ہیں نا حضرت عیسیٰ، اسو بولو حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ تعالی نے ایک معجزہ دیتا ہائی، او حضرت عیسیٰ مٹی دے پرندے بنے دے ہاتھ تے رکھ دے سنی مٹی دے اسے لے بنا کے رکھ دے پھوکا دینے ہیں، جڑا حضرت عیسیٰ پرندیاں دی مٹی وچ پانی ملنے ہیں او قوم دی نگری دا. سارے بولو میں بھائی شام تائیں معصوم میں قوم دی نگری دی تعریف کیتی رکھانی مکتی قصیدہ پڑھدا. اے مخدوما ہے معصوما ہے بہت رنگ لاوے تھوڑا جی سجا گو کے سننا ہے، محبت تھوڑی بہو ہوئی موقع کہنے تھوڑا جہا مٹھڑا ہو جاتے ہو. مخدوما ہے معصوما ہے شہزادی شرم حیا دی ہے، مخدوما ہے شبی زہرا دے
قبلہ سانو ایران نال اس واسطے پیار نہیں جو انہاں دے ساڈے قانون رل دین، انہاں دے اپنے ساڈے تے خیر اپنے ہی ہیں، ساڈے قانون نال تے کوئی پوتر ہویا نہیں جے رل جائے۔ اساں ایران نال اس واسطے محبت کردے ہیں جو اتھے ساڈے سائیں رہندے ہیں۔ سبحان اللہ، ساڈے سائیں رہندے ہیں تے سب تو زیارتا ہن بھی زیادہ ایران، بہت زیارت، بندہ پورا سال روے تو نہیں کر سکتا مکمل۔ اتھو دو بڑی مشہور زیارتن، ایک مشہد تے دوسرا قم۔ مشہد بھیرا راندا ہے تے قم بھین راندی ہے، میں بھین دی عزت کھڑا پڑدا تے میرا دل ہے جویں قم تے مشہد زوار ویندے آندے نا، میں ملا کے پڑا بہن بہن تا بھرائی بھرائے بھائی دا عرش تلا دے ہم شیر دا جگ مہتا دے۔ بولو یار کچھ بولو ہے دری مہربانی، اللہ تو نوازا رکھ، بسم اللہ پوری جرت نال بولو ہے دری، بڑی مہربانی بڑی مہربانی، کچھ بولو قبلہ مولا تونوں وسا رکھے بھائی دا عرش تلا دے ہم شیر دا جگ مہتا دے، بھائی دا عرش تلا دے ہم شیر دا جگ مہتا دے، رکھ دوں ہاں سب دی لا دے کم مشہد پر عرشا توڑی بس شاہی بہن بھرا دے۔ بولو ہے دری نوکر رکھی دوں ہاں سب دیلا دے کم مشہد عرشا توڑی بس شاہی بھین بھرا دے کم مشہد بسم اللہ نعرہ بڑی مہربانی، اللہ تے امام حسین تو نوسر تعارف بندہ جتنا ہی کرا لوے حسب نسب بابا ضروری ہوں۔ اگر کسے بندے اچھا کوئی بندہ ساڈے بنگلہ یا زمین تو اٹھی کے تے ایتھے آئے ہوئے تے بندہ دعا کہنا کوئی بنگلے دا پیر ہم دا پیا ہے مجلس پر او کی نہ ہے سو بھائی محمد سین شاہ نہ ہے کہنا پوترے یوسف سین شاہ دا پوترے او یار میں اٹھائی رہی ہاں او یوسف سین شاہ کہنا پوترے میں ملازم حسین شاہ دا اچھا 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 او جڑے مدینہ سادات علیہ السلام اینو آدن حسب نسل دسنا کہنا پوترے کہنا پیوئے کہندا پوترے کہندا پوترا ہے اینو حسب نسب میں بی بی دا ویسے تعارف تے کرا کھنا بھائی معصومہ قومی مگر حسب نسب پڑساں تے تعارف مکمل ہو سی۔ اے دوہتری نبی اد شاہ دی اے پوتری شان خدا دی اتحت کرو ہے اللہ تو نوازا رکھے اے دادل نبی نجادی اے پادل جان خدا دی دیز تا مالی مادی اے تاہ رہے قرآن ترا کیوں جو آیت اللہ بسم اللہ اے کلم آصف دا جھک گیا
قصیدہ پڑھ دا قومی صاحب، زیرو میٹر قصیدہ پڑھ دا. قلم آصف دا جھک گیا نہ پوچھ میں تو کیا ہے سیدہ حسین دی باہے سیدہ. صدقے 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 صدقے، اونچا بولو حیدری. قلم آصف دا جھک گیا نہ پوچھ میں تو کیا ہے سیدہ حسین دی باہے سیدہ. قلم آصف دا جھک گیا نہ پوچھ میں تو کیا ہے حسین دی ماہے سیدہ. قلم آصف دا جھک گیا میں بھی چھو چیزاں کٹدا چیزاں سیدہ حسین دی ماہے سیدہ. حدیث اجوی ہے بول رہی حدیث کی سائے سیدہ حسین دی ماہے. بسم اللہ یا علی، بڑی مہربانی بڑی مہربانی سائیں. سب تو چھوٹی سورہ کوثر ہے، ترائے آیتاں تے مشتمل ہے سورہ کوثر. دی کتنی آیتاں بھائی؟ ترائے آیت. فصل لربے کا ونہر، دو ان شانیہ کا ہوا لبتر، ترائے. سب تو چھوٹی سورہ ہے. ایک چھوٹی جی سورت جی مولوی ڈنڈی ماری ہے. کرو تو کتاباں تا لکھ ودا جو تیرا مرضی ہے تو کر ودا، قرآن تا خیانت نہ کر. پتہ کیڑی؟ اس نے کہ جڑی کوثر دا ذکر ہے نا، اللہ تعالیٰ جڑا کوثر دا ذکر ہے، چھوٹ سورہ کوثر. ایک کوثر جنت چک نہر ہے. کوثر جنت چ نہر ہے، نہر دا ذکر آئے. میں آکھیا پتروں جے تو اے گل بندن سمجھا لے تا پتہ ہے ہی مجلسہ ہوندی ہیں اسے واسطے جتھے تو خیانت کرن لگے اسا منبر تے آ کے حق بیان کر دے ویے. گل نہر ماضی فضول کوثر قرآن چ بتول. نہر دی گل ہی نہیں جڑا تے آکھیا جو کوثر نہر ہے. نہیں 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 نہیں، گل نہر والی فضول کوثر قرآن جو بطول. گل نہر والی فضول کوثر قرآن جو بطول. تانے دیوان والے مٹ گئے پر اج بھی آل پر اج بھی آلے رسول. چلیے جس تو دس لے نبی اور رب دی عطا ہے سیدہ حسین دی ماہ. سانو بڑا ارمان ہے، بڑا افسوس ہے بابا جی بھائی کدی اس ساڈے ملک وچ ساڈی فقہ رائج ہوندی نہیں. اساں نے نسا بند نہیں ہوئی او کی کریے، بل اتھو پاس ہونا ہے جو او آنکھ دے میں. چلو ہک تا برداشت تھائی، میں تولا شروع کر رہی تا رسول دیاں چار دیاں تے اسا کہ نہیں ہک تھی بات. اگو جڑا ظلم ہے نا، رسول نے ایک اٹھے دیتی ہے ایک اٹھے دیتی ہے. ساڑا چیلنج ہے پہلے دن تو ہائی ہے تے راسی رسول دی ہکا دھیے ہکا تے او سینے. سب سے سیلے جلیلے باقی جھوٹ ہے. اچا بولو ہے دری اس کیمرے تو پچھلے کوئی نہیں سننے بیٹھے،
کوئی نہیں تسا بولے ہی نہیں ہون تائیں. چلو میں ہزار دلیل دے دینا, میرے کل تو ہزار دلیل ہے, ایک میرے کل نہیں ہے, سا سارے کولوں جڑے ممبر پہ آون والے جڑے سنن والے مومنین ہیں. تو کھپ ودا تو کچھ ودا میرے کل تو ثبوت ہے. پیو دی دعا وچ وی ہے کی ہے, بھجن کی سا وچ وی ہے کی ہے, حکم کیتا نے. میں وہ موضوع لے کے بالکل تھوڑا پڑھنا ہے تے بڑا میں ممنون ہاں سارے دا کہ بھائی فیصل ان قومی صاحب سارے دا ممنون ہاں. میں بڑا لمبا سفر کرنا ہی لجپالی مشہور ہے پیر حسین دی, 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 جو لکھوا چل دی ہے تحریر حسین بڑی مہربانی جناب. اللہ تے امام حسین تو وسع رکھے. اسا جڑے شیعہ ہیں شیعہ تے پہلا فرض ہے داڑھی رکھاونا, اتنی ہوئے جو 70 قدم تو بندے نو پتہ لگ جاوے جو ہیٹو خط ہوئے. اس طرح پھراونا فعل حرام, مشین پھرا لئی جے بھویں بندے نو منہ سونا رکھن دی ہوئے تو ویسے داڑھی نال منہ سونا لگتا, داڑھی نال سونا لگتا ہے. جنہاں دی یہ نا سنت او لے گئے او گیٹ تائیں تے ساتھے رہے واجب تے اسا رڑی کٹائی کھلے نا. جڑے اس طرح پھرینے ہو توبہ کر لو. اس طرح پھراون دا جرم میں ممبر تے دس ہی نہیں سکدا جڑا وڈا جرم ہے اس طرح. دعا فرید ہے بھائی اسا نماز پڑھنی ہے, وضو کرنا ہے, وضو ٹھیک ہو سی تے نماز ٹھیک ہو. بندے دے متھے پاٹے ودے ہوندے نے ککھ ہمدا ہی نہیں نے. نماز پڑھ دے پنج وقت ہیں. اے جڑے ساڈے مولوی صاحباں ہوندے نے انہاں بیچارے جو اپنی زندگی صرف کر دیتی ہے اے ساڈی اصلاح واسطے پڑھ دے. کہیں کول ٹائم ہی کوئی نہیں کیوں جی. تے مولوی صاحباں بیچارے جڑے اے سانو آ دن بھائی ساڈے کول آؤ ساڈے کول سیکھو تہنوں سو وضو دا طریقہ دسیے. ساڈا انج وضو نہیں ہوندا, ساڈا چلو نال وضو ہوندا ہے. اتھے پانی منہ تے ایک ہاتھ نال سٹنا ہے تے اتھے ایک ہاتھ نال سٹنا ہے. ایں کرنا انج نہیں کرنا, تو انج کرنا. سن دے بیٹھے ہو اے جڑے ساڈے مولوی صاحباں نے. اچھا میں اکثر دیکھا ہے بابا بھائی بندے شادیاں تے ترائے ترائے لکھ کنجریاں تو سٹ چھوڑے دیں تے مولوی نو 20,000 دے دیں موت آ گئی ہے تیرا او خدا دے بندے ہو, خدا دے بندے ہو, پتہ ہی نہیں تانوں بھائی موت کیڑی مشکل. نالے طالب علم دی مولوی صاحب دی مدد کرنا سمجھو تساں امام زمانہ دی مدد کیتی. سن دے بیٹھے ہو طالب علم نو ایک قلم لے کے دیون دا ثواب قومی صاحب بیٹھے نو تو تے اے تو دس دے سن. او میاں خدا دے بندے ہو دین والے پاسے رغبت کرنی چاہیے. ایک کلمہ فریضہ ہے, کلمہ جڑا سارے کول ہے نا وہ ٹھیک ہو سی تو اگا ساری مسلمانی ٹھیک ہو سی. جی بندے کلمہ ہی پٹھا دو اندا سارے ان میں تو کو سندا ہی نہیں پیا چھائے گئے ہو. اے ہے بھائی پٹھا سیدھے نو سیدھا کرا لو. تو سارے آج میں نال وعدہ کرنا ہے قسم چاہ کے اٹھیمنا ہے بھائی آج دھمی پرسو ہفتے چ
دعوے دے مول صاحب نو وکھرے ہیں بہا کے میں کلمہ ہی سنی سن وضو کر کے بھی کھائی سن ترے سو ہوں تو ائی ہی نے کرے نا جی میاں جڑا ہلو میں ایک بار جلی سی وڈے رہا جیڑے مولوی نال تیرا عقیدہ نہیں رلدا تو دے نواں او جیڑا اپنے عقیدے والا ہے او دے نال تو کر سکیندی ہے نا اچھا کمی صاحب بیٹھے نہیں اپنے عقیدے والے مول میں ویکھسا جلے تو گھوڑی تے چڑھ کے تے کول گئی ہوں وجنا ہے مول مولا جڑے مولوی صاحب ہیں انہاں کول وجنا اللہ ہر نو توفیق دے دے امیاں اے تہاڈے نظام میں تساں اس اس ہاں وا سید وا میاں خدا دے بندیو اے ساڈیاں پسند تے ساڈی چاہے سے او انے تے او انے تے او انے معصوم فرمایا تینو ہاں مرضی دا دین نہیں معصوم فرمایا تینو دشمن تو اچھی گل لبے تو او بھی لے لے کیوں بھائی اے تو تساں رولے پا دیتے نا مینوں ہو گئے نی 47 سال میری عمر ہے 47 سال مینوں ممبر حسین تے کھلاؤں میری نماز ہی کوئی نہیں جن وچ میں علی جون ولی اللہ کدی نہ پڑھوں زندگی دی کوئی نماز نہیں زندگی مگر اپنی اسلام واسطے جتھے ہی بندہ جاوے جاونا پوندا جاونا چاہیے نا اسلام واسطے میں گل چ پائے گی ہاں اگا پچھا ہو گیا یہ میں تو سائیں بات میرا تو حق ہی جڑا میں ادا کر چھوڑ چھوڑ یہ پارٹی ہے نا پارٹی یہ پارٹی دین برباد کریں گی مل صاحب یہ پارٹیاں ختم کرو تسا اپنی وسطی اسے پیش نماز نو رکھو جڑا تہاڈے نال عقیدہ جنا رلدا ہے بس باقی کوئی کسا ہی ودا ودا رہے یہ نہ بجے ساڈا او دے نال بائی کاٹ تے او دا بائی کاٹ بائی کاٹ کاٹ کرن والے تے برباد ہوئے تو دا جڑا ودا ہے او ودا رہے اونوں اک ودا رہو جدے دل لئی ودا رہو اپنے بچیاں دی اصلاح واسطے او بندہ رکھو جڑا تواڈے واسطے ٹھیک ہو ہن تے ٹھیک ہے اللہ تو نوں وسہ رکھے تے کلمہ جڑا ہے کلمہ او دا ٹھیک ہونا ضروری ہے کیوں جی کلمے دی پتی کے ہا ہا سا کو آندا ہے آندا کی ہے بھائی ائی آندا ہوے تو وقت آندا ہے بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ وصی رسول اللہ وخلیفته اللہ مثال دے دینا اکثر تفا دیو اللہ پہ فلانا بیمار ہے شفا دے وے شفا دا مان ہے موت اگلے نو پتہ ہوئے نا بھائی مانے دا تو رکھ کے مرے سی ایتھے لفظ شفا ہوں زیر لگے تو صحت ہے وہ تو زبر لا چھڑی ہوئی جو رڑی نکل رہی ہے تام مولویوں کو اپنی اصلاح کرانی پڑی ہے اور سمجھ آئی نے شفا آخنا ہے تو صحت شفا آخنا ہے تو اگلی دی تباہ کلمہ ہر کہے نو یاد ہے بولو یاد ہے بولو اچھا بولو سارے نو یاد ہے اگر ڈنگا سیدھا ہے تو ان سیدھا کرا لو یاد ہر کہنے
جویں آخری ساہ تائیں مسلمان نو کلمہ نہیں بھلدا میں نو قرآن نکر سامیں کلمے وانگو واسطے سچائی سب نو یاد ہے مردہ ہے یزید تے حسین زندہ باد ہے سکے ہاتھ اٹھا کرو سارے بولو حیدری ماشاءاللہ مہربانی جناب مہربانی اللہ تونوں وسع رکھے کلمے واگ واسطے سچائی سب نو یاد ہے خدا کر وہ بلات مجھ لے خدا کر وہ بلات عرش اڑاتا ہی ہے جاگیر حسین بہت وڈا نواب ہے حسین حسین تو وڈا نواب خدا بنائے جندی جنت ذاتی ملکیت ہوئے دنیا کدی سوال ہی نہیں کیتا پہ ایڈے وڈے سردار نو کیوں بندے آدن غریب حسین آدن نا بھائی ذاکر آوے غریب حسین تے مومن بولے غریب حسین کیوں آدن غریب جڑا عرشاں دا مالک ہے اون غریب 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 پاکستان دے داکنا رب جانے حسین دی غربت دا کیا ترجمہ کیتا ہے جڑی شبیر دی غربت دا مانے دی منو سمجھ آئیے دھی حسین دے حسین وانگ بے کفن ہوئی ہے رسیاں لاہ نہ سگیاں رسیاں نال ہی دفن ہوئے اللہ تو رہائے کر دی سینٹ راضی ہوئی سینٹ راضی بسم اللہ جوانی نصیب ہوئی کیوں آدھر غریب حسین وجائے ہے دی حسین دے حسین وانگ بے کفن ہوئی ہے رسیاں نہ ہے نسگیاں رسیاں نال ہے دفن ہوئے ان دی رول گئی کہ دن ہل گئے رول گئی تصویر حسین بھلا ہوئی بھلا ہوئی میں بڑا لمبا پڑ گیا دو وینڈ کر دا سر ساری ساری راہ زندہ ہونے چڑ دی ہائی رون دی ہائی بھلا ہوئی نوکر ہوں اللہ توڑی ہائی قبول فرماوے وینڈ کرے آوے میرا تساں بابا تیرے قاتلہ دیاں دھیاں تکیے لانکے سوٹیاں فری بابا آوے کھیا میں کنے در نہیں آنی بھلا ہوئی ایک رات مہرونی ہے مہرونی صبح سپاہی آؤ کے دسے آئے اتھے ایک بچی ہے جڑی وینڈ کرن دی اللہ دا عرش حل دے اس پھر تیرے رت رومن علی امام نے سنا کونے جڑی رون دی یہ فرمائے دن کئی ہیک رون دی یہ جنہ پتر مرائے یہ دی ماں رون دی یہ جنہ بھرا مرائے یہ دی بھرا جنہ بابا مرائے نہیں نہیں ایک کونے جڑی بابا بابا کر فرمائے دن میں غریب دی تھی اے بھین تیری بھین سجادہ دے میری بھین میرے غریب بابے دی تھی یہ میری چھوٹی بھین ایک کیوں رون دی یہ فرمائے دن بابا جو نس مل دا یزید آدھا جی میں اگر بابا اج ملا دے ہوں تو وقت تیری بھین نہ رہو سی فرمائے دن نہ ہو سی او پھر کڑیاں لے ہتھاں تے بابے دا سر چاہتا زندہ آنے چاہیں ہمارا باب میری بہن کن گئی بی بی آج یہ رب جانے جدہ دا بابا کٹھے ستی نہیں آج صبح دی اٹھئے زندہ انہیں ٹردی ودی آئی روندی ودی آئی
تے رو رو کیا دیا اے بابا میں کدھر جاواں میں کو موج کھا گئی بابا تینو اکبر دا واسطہ اج مینوں بلا لائے ہن میں تھک پئیاں بھلا ہووی اج اٹ دا سرانا بنائس اٹ دا تے ستی او ویکھ چونڈی ستی تے جگاؤ ماں سراندی آئیے نت پوچھدیاں میں بابا مینوں موج کھا گئی ہے اکھی کھول بابا ملن آئے ماسو ماں اکھا کھلیاں دبابے دیاں کٹی ہوئیاں رگاں داڑیے چکبر تے غازی دا خون سجے دیاں زلفاں کھبے دیاں سجے آدھی سجاد میں بابے نال ڈھیر گلاں کرنیاں میرے بابے دا سر میرے سینے تے رکھ چھوڑ سجاد رکھ چھوڑے پہلا ویل کر کے آدھی بابا کربلا تو شام تائیں نہ موقع ملے نہ تیرو حال سنا سکیا بابا تواڈے نیڑے سواری ہیں ساڈے بے پناڑے او ٹھہر بابا میں نو نو میل ٹر دی رہی ہاں بابا نو نو گھنٹے دا نروار ہیں بابا انہاں دے جانور پانی پیندے ہیں سا گناہ نہ جڑا بندہ ہن تے نہیں رو سکیا ڈھیر ویڑ کیتے دا آخری ویڑ جن بعد حسین دی دھی مر گئی بابے دا منہ چم کے آ دیا بابا اللہ ساریاں بیبیاں وین شروع کیتے معصوما جو ٹر گئی سجاد رت بیٹھا روندا اچانک محمد باقر بھج پے بابے دے دامن نپ کے دن بابا اے تسا روندے ہو میری پھپھی مر گئی سجادہ دے ہا باقر نہیں نہیں بابا ویکھ میں تینوں وی کھاواں پھپھی دے لب ہل دے پھیل پتھر دے دل لئی تے قابو کر میں سجاد بھین دے منہ نال کن لاوے تا دی پئیے شمر نہ جاوے گھر دا ماری کو لکاوے جا ہے قبر میری نان شان ویر اے مٹاوے جا جمل آئے ہائے قبول ہوئے حسین راضی ہو نوکر رو رو کے پیا دیے شمر نہ جاوے دردا مار کو لکاوے جا ہے قبر میں نان جان ویر مٹاوے جا میں کوئی غسل کفن نہیں پڑھدا بس میں آخری سطر پڑھدا کڑیاں لے ہتھاں تے بھین دا میت چایا بابا راضی رویا ہے یاسر سائیں کڑیاں لے ہتھاں تے بھین دا میت چایا اتے پرانی جی چادر پائی نال باقی راندہ پیا ہے جڑا بندہ صبح تو ہون تے نہیں رو سکیا گلی دا دوجھا موڑ پہ مڑ دے آئیں اگو کچھ بندے ہسنے کھڑے آئیں ایک بندے حقل ماری ہے قیدی آج تا رات ودھی ہوئی ہے کمر جھکی ہوئی ہے ہتھاں تے کیا چاہی ودھے اللہ دار شہلن پہ